آلہ وأصحابہ أولی الصدق والصفاء۔ ایک کرسی ان کی یہاں پہ رکھے، میرے ساتھ بٹھائیں۔ اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی مقام آخر: محمد رسول اللہ والذین معه وشداء علی الکفار رحماء بینہم۔ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پڑھ لو مل کے، الصلاۃ والسلام۔ بندے بڑے ہو اس حساب دی آواز بھی ہونی چاہیے۔ تقریر تواڈے سوچن نالوں بھی زیادہ شاید شارٹ ہو جائے، لہذا ہے کہ جنی دیر بھی ہوئے باز ہو درود پڑھو، الصلاۃ والسلام۔ سلطان کربلا کو ہمارا سلام ہو، سلطان کربلا کو ہمارا سلام ہو، جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو، جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو۔ اصغر کی پیاری جان پہ لاکھوں درود ہو، اصغر کی پیاری جان پہ لاکھوں درود ہو، مظلوم و بے خطا کو ہمارا سلام ہو، مظلوم و بے خطا کو ہمارا سلام ہو، جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو۔ اور ناصر ولائے شاہ میں کہتا ہے بار بار، ناصر ولائے شاہ میں کہتا ہے بار بار، مہمان کربلا کو ہمارا سلام ہو، مہمان کربلا کو ہمارا سلام ہو۔ تاجدار ختم نبوت اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات اللہ محدود درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد زینت محفل اسیر ناموس رسالت محافظ ختم نبوت امیر کشمیر حضرت علامہ عبدالغفور تابانی صاحب دامت برکاتہم العالیہ لائق صد وقار و صد تکریم آج دی اس بابرکت اور روحانی محفل پاک جنہ دی شادی خانہ آبادی دے سلسلہ منعقد ہے، محافظ ناموس رسالت، محافظ ختم نبوت
عزت مآب جناب محمد حمزہ تاری صاحب لائق صد وقار و صد تکریم علماء کرام مشائخ اہل سنت، میں اپنے برادرم جناب محمد زبیر صاحب رضوی انہوں نے حکم تے حاضر خدمت ہویا، بالخصوص جناب راجہ بلال صاحب جنہ دے اصرار دے اتے باوجود بہت ساری مصروفیات دے میں تواڈے سامنے حاضر خدمت ہوں۔ رات دا بڑا حصہ بیت چکا ہے، تسی ایک گل سوچ رہے ہوگے کہ شادی دی محفل ہے۔ مولانا صاحب نے جناب ابتدائے کلام دے اندر شہدائے کربلا دے حوالے نال کلام پڑھیا، یہ تو تانوں اندازہ ہونا چاہیے کہ ڈاکٹر نو بہتر پتہ ہوتا ہے کہ دوائی کیڑی دینی ہے، سیم اسی طرح مولوی نو بھی پتہ ہوتا ہے کہ کس ٹائم گل کیڑی کرنی۔ میں کوئی واقعہ کربلا بھی تفصیل بیان نہیں کرن لگا، بس ایک دو گلاں تواڈے نال کرنیاں نے ضروری ساڈی قوم نو ایک چیز سمجھان دی انتہائی ضرورت ہے۔ محمد حمزہ صاحب بڑے خوشبخت نے کہ انہاں دی شادی دے سلسلے سجی محفل مینوں تواڈے نال اس گل کرن دا موقع ملیا۔ وہ گل سمجھانی یہ ضروری ہے کہ نیک وقتو 14.25 صدیاں پہلے جان والے یزید تے لعنت کرنی سوکھی ہے، اس یزید نو برا بھلا کہنا سوکھا ہے، لیکن دور حاضر دے کسے یزید دے بچے دے بارے چ گل کرنی بڑی اوکھی۔ تے حقیقی حسینیت ہے یہ کہ یزیدیت جس شکل چاہے اوندا راہ ڈکے تے ایویں ڈکے جویں ڈکن دا حق ہوندا ہے۔ اسی تواڈے نال کھل کے گل تاں کرن لگے ہیں کہ پاکستان دے اندر یزیدیت دیاں بے شمار شکلاں نے، ہر شکل تو تحریک لبیک یا رسول اللہ لوگاں نو روح شناس کرنا بھی اپنا فرض سمجھ دیئے، اور ہر یزیدیت دا راہ روکنا بھی اپنا حق سمجھ دیئے۔ توجہ ہے؟ میرے تے تیرے امام علی مقام شانہ آلہ اتنی آلہ کہ میرے جیسا نہیں، پورے پاکستان ہندوستان بر اعظم دے مولوی پیر جوڑ لو، امام علی مقام دی شان دا احاطہ نہیں ہو سکتا۔ تے اس سخی نے اتنیاں شانہ دے باوجود بھی حق تے پہرا دیتا کہ نہیں دیتا۔ ایک گل اگلی گل میں تو انہوں آج ایک ایسی گل سناواں گا جیڑی کم از کم تسی کشمیر دی حد تک شاید نہ سنی ہوئے۔ وہ یہ ہے کہ سوکھے ویلے بھائی جی نعرے لانے بھی آسان، سوکھے ویلے پیر صاحب دے مولوی صاحب دے ہاتھ چومنے بھی آسان نے، تے اوکھے ویلے کسے بندے نو پچھاننا بھی مشکل ہے۔ یہ اج دی گل نہیں ہے، صدیاں پرانی گل ہے۔ اے میں دو تواڈے اگے منظر پیش کرنے نے، اس تو بعد پھر میں گل کراں گا کہ اصل ذمہ داری کی ہے۔ جتنے بھی نوجوان جنہ دی شادی ہو چکی ہے، وہ جنہ دی شادی ہو رہی ہے اے بھی، اور جنہ دی ہون والی ہے انہوں نے بھی ایک پیغام دیاں گا کہ پیارے ہو، اللہ تواڈیاں زندگیاں چ اس طرح ہور برکتاں دے، جتنی مرضی ترقی کر جاؤ، جتنے مرضی مصروف ہو جاؤ، لیکن جدو رسول اللہ دی عزت اور ناموس دا معاملہ آئے پھر ساریاں چیزاں پیچھے نے، حضور دی عزت سب تو پہلے ہے۔ بس یہ پیغام تو انہوں دیاں گا، دعا کرنا کہ مالک میں انہوں ہمت و قوت دے کہ میں صحیح معنی نال تواڈے تک یہ پیغام پہنچا سکا۔ سبحان اللہ کو قرآن پڑھیے۔ خالق کائنات نے ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اے حبیب اعلان فرما دیو میں اپنی رسالت دا اور کوئی اجر نہیں منگدا، اجر اتنا منگنا وا میرے قریبیاں نال پیار کرو، شانہ والے قریبی، مقامہ والے قریبی۔ گل تانوں اے سنانی ہے، او حسین جنوں رسول اللہ نے موڈیاں تے چکیا، او حسین جنوں فرمایا اے میرے وچوں میں دے وچوں حسین منی وانا من الحسین، او حسین جنوں فرمایا ان الحسن والحسین سید شباب اہل الجنہ، جنتی جوانہ دے سردار نے او حسین جی دے بارے میرے نبی نے فرمایا اے حسن حسین جنتی جوانہ دے سردار، انہاں دا پیو انہاں تو بھی آلہ
او جناب اعلی حسنین کریمین جو حضور دی پشت انور دے اتے آ کے بیٹھے میرے آقا سجدہ بھی جناب اعلی لمبا فرما دے والا اس حسین دی گل کرن لگا جناب اعلی جس وقت میرے تے تیرے حسین مدینہ چھوڑے کس واسطے رسول اللہ دے نظام واسطے مدینہ چھوڑے گدی چھوڑی مسجد نبی چھوڑی سارا کچھ چھوڑ کے آئے حرم دے اندر حرم کعبہ دے اندر اس موسم چاہے جدو دنیا پوری دنیا تو سفر کر کے مسلمان حج واسطے آ رہے ایکو کم کرو پوری دنیا دے مسلمان سفر کر کے حج واسطے مکے آ رہے ہو جناب اعلیٰ خانہ کعبہ میں طواف جناب اعلیٰ اتنا رش ہے کہ جناب بڑی مشکل طواف ہو رہے آئے حجر اسود رش دھکے کھا کے دنیا دی کوشش ہے کہ میں بوسہ دے لوں اتنی دیر چواز آئی او ویکھو حسین آگئے کی آواز آئی او ویکھو حسین آگئے طواف جناب اعلیٰ طواف موقوف ہو گیا ہے حجر اسود رش گھٹ گیا ہے دنیا دوڑی ہے حجر اسود نو چمنا چھڑ کے حسین نو چمنا شروع کر دیتا ہے حسین دی سواری نو چمنا شروع کر دیتا ہے ہاتھ چم رہے نے پیر چم رہے نے جناب اعلیٰ اتھے بس یہی گل کرنی ہے کہ جس ویلے سامنے 20,000 تلواراں کوئی نہیں سن جس ویلے سامنے 20,000 فوجاں کوئی نہیں سن جدو سامنے تیر کمانا تے نیزے تے بھالے کوئی نہیں سن لوگاں نے طواف روکیا حسین چمیا لوگاں نے حجر اسود دے بوسے روکے حسین چمیا لوگاں نے جناب اعلیٰ ذکر اذکار چھوڑیا حسین چمیا لیکن جس ویلے حق دے اتے پہرا دے دے حسین جناب مکے نو بھی چھوڑ کے کربلا وچ پہنچے تے 10 محرم نو حسین خود تعارف کرا رہے نے او کوفیو تو شامیو او یزیدیو میں نو پہچانو میں حسین ابن علی میں نو پہچانو میں تواڈے نبی دی بیٹی دا بیٹا ہاں میں تواڈے نبی دے موڈیاں تے سیر کرن والا ہاں تے 20,000 دے لشکر دے وچوں سوائے ہور دے کوئی نکل کے نہیں آندا اے او جملہ ہے جو میرے بابے نے فرمایا جدو کسے پوچھیا سی بابا تیرے نال اتنی جناب اعلیٰ ظلم و تشدد لوگاں کیتے تے اے بھی خیال نہیں آیا چٹی داڑھی والا حافظ قرآن شیخ الحدیث سے تے کتنا ظلم کر رہے ہو آپ نے فرمایا چھلے ہو جدو لالچ دی پٹی اکھاں تے آ جائے جدو مفادات ایمان تے اسلام تو زیادہ عزیز ہو جاون سامنے کھڑے مولا حسین نظر نہیں آندے خادم حسین دی کیڑی گل کر دے ہو بس میں تھانو یہی گل کرنا حضور دے دین نال کھڑے ہو جاؤ انج کر کے کھڑے ہو جاؤ زمانہ تواڈے خلاف بھی ہو جائے تاوی پریشان نہ ہونا بلکہ مدینہ شریف وال توجہ کر کے ایک عرض کرنا کہ حال دل کس کو سنائے آپ جس حساب دی تعداد ہے اس حساب دی آواز آئے حال دل کس کو سنائے آپ کیوں کسی کے در پہ جائیں آپ کے ہوتے ہوئے کیوں کسی کے در پہ جائیں آپ کے بس میں جناب اعلیٰ اپنے چھوٹے بھائی اور اپنے جناب اعلیٰ بھتیجے نو یہی پیغام دینا چاہوں گا میرے شہزادے آقا دی وقت آ جائے رسول اللہ دی عزت دے ہوتے ساریاں چیزاں پیچھے رکھ لینیاں نے رسول اللہ دی ناموس تے نظام واسطے پہرا دینا یہی سخی حسین دسیا یہی حسین دے لشکر دے اندر او جناب اعلیٰ چڑھتی جوانی والے شہزادہ قاسم دسیا یہی پیغام شبیہ مصطفیٰ ہم شکل مصطفیٰ حضرت علی اکبر دسیا یہی پیغام جناب غازی عباس جیسے دلیر دسیا یہی پیغام نیزے تے قرآن پڑھن والے حسین دسیا اچھ بولو لوگ کہندے نے مولانا دیکھیں تو صحیح نا
حالات بھی دیکھ لینے چاہیے. میں دسنا چاہنا وا حالات کدی موافق نہیں ہوئے, حالات نال مزاج نہیں بدل دے, بلکہ میرے نبی دے عاشق حالات نو اپنے عشق دے اندر ڈھال لیندے نے. آئیے ایک دولہا دی موجودگی دے اندر 14 صدیاں پہلے دے ایک دولہا دی گل سنانا چاہنا وا, جس دولہے دا نام حضرت حنظلہ آیا, جدا لقب غسیل الملائکہ آیا. اس حنظلہ دی گل کرن لگے جدی شادی ہوئی اکو رات گزری, سہاگ رات گزری تے نال سویر سویر آرڈر آ گئے, چلو بھئی سرکار بلا رہے ہیں, اللہ دے دین واسطے جانا, جہاد واسطے جانا ہے, نکلنا ہے, تیار ہو جاؤ. اجے بعض نے کیا جناب ساردہ ایک پاسا دھویا سی, ایک پاسا جناب گلا, ایک پاسا سکا ہے. آواز آئی حضور بلا رہے ہیں, اتھے ہی ساریاں گلاں نو کیاں, کپڑے چینج کیتے, جناب اعلیٰ ٹرن لگے. آپ دی بیوی نے ہاتھ پکڑ لیا, کتھے جا رہے ہو؟ فرماون لگے میرے آقا مولا نے بلایا ہے. جدو حضور بلاون پھر پیچھے مڑ کے نہیں دیکھی دا, انہیں آکھیا پھر میری جناب اعلیٰ سہاگ رات تے میری زندگی تے میرے جناب اعلیٰ مستقبل دا تعین. آکھن لگے تو شادی دی زندگی گل کرنی ہے, تو ازدواجی زندگی دی گل کرنی ہے. جدو حضور دے آرڈر آ جاون پھر تے دنیا چھوڑن ویلے بھی نہیں پریشان ہونا چاہیے. اس ویلے آپ نے گل کی تھی, آپ دی علیہ کہہ دیا نے میں تاڑے رستے دی دیوار نہیں پڑھ دی, بس میں کو گل کرنی ہاں, جے تسی شہید ہو جاؤ تساں تے جنت تازہ چلے جانا ہے. پھر دسو میرا کی بنے گا؟ میں جو جناب نو اپنا حق معاف کیتا, کچھ میرے نال بھی تے وعدہ کر کے جاؤ. فرمایا کی وعدہ؟ آکھا وعدہ کرو رب نے تانوں جنت دیتی, کلے نہیں جاؤ گے, مینوں بھی نال لے کے جاؤ, مینوں بھی نال لے کے جاؤ. انہاں وعدہ کیتا ہے. جناب اعلیٰ پھر کی آیا, لڑدے لڑدے جناب حنظلہ شہید ہو گئے. پھر کی آیا, اے او جناب صحابی ہے جنہوں آسمان تو آ کے فرشتیاں خود غسل دیتا, خود غسل دیتا ہے, ورنہ شہید نو غسل نہیں دیتا جانا, انہوں نے غسل دیتا ہے. اندہ لقب غسیل الملائکہ قیامت تک دس گیا. حضرت حنظلہ دا کردار ایک گل یاد رکھنا, میرے حبیب نال وفا کرنا, دنیا تے بھی پاک ہو جاؤ گے, قبرچ بھی پاک ہو کے جاؤ گے, حشرچ بھی پاک ہو کے آؤ گے. اس واسطے کہ میرے آقا مولا کسے دا قرضہ نہیں رکھ دے ہوندے, میرے آقا مولا جناب اعلیٰ کسے دا قرضہ تے حق نہیں رکھ دے ہوندے. تو آڈے تے مناصر ہے کہ جناب تساں کس حد تک رسول اللہ دے نال وفا کرنی ہے. بس جناب یہی پیغام تے ہی ساڑی گل ہے, جتنے مرضی اوکھے وقت آ جانا. کاف ککھاں دیاں کلیاں رین کھڑیاں چونے دار ہویلیاں ڈھیندیاں نے ویلے اوکھڑے سوکھڑے لگ جاندے. گلاں یاد سجن دیاں رہندیاں نے, تاجدار ختم نبوت زندہ باد. توجہ ہے. لہذا اوکھے ویلے ہی پتہ لگتا ہے کہ حضور دے دین نال کون کھڑا ہے. ایک گل ویسے اور بھی ہے, ساڑھے بزرگ فرماندے نے کہ صرف اوکھے ویلے ہی سایہ ساتھ نہیں چھوڑدا, کہ کلا ہنیرے چی کہندے نے سایہ ساتھ نہیں چھوڑدا, زیادہ روشنیاں ہون نہ تے پھر بھی سایہ ساتھ چھوڑ جاتا. ان دی مثال انج سمجھ لو کہ چارے پاسے بالکل لائٹاں بل رہی ہون تے سایہ پھر بھی نہیں ہوندا, تے چارے پاسے ہنیرا ہوئے تے سایہ پھر بھی نہیں ہوندا. ان دی مثال بزرگاں نے یہ دیتی ہے کہ بعض دفعہ ساڑھے تے پریشانی تے برے حالات آ جان تے اسی اپنے قریبیاں نو چھوڑ دینے ہاں, تے جے ساڑھے تے مشکل حالات آ جان تے قریبی سانو چھوڑ دینے.
جبکہ وفا دا تقاضا یہ ہے کہ حالات جیندے تے بھی مرضی مشکل آن بندہ حق دے نال کھلوتا رہے. اونچی بولو. آئیے جی میں ایک پیغام دینا چاہنا تمام نوجوانوں نو بزرگاں نو. قبلہ بابا جی رحمت اللہ علیہ فرمانے سن جدوں بھی موقع ملے ایک گل ضرور کریا کرو کہ قوم نو اس چیز تو آگاہ کرو کہ دجال دا فتنہ کتنا بڑا فتنہ ہونا ہے. ایک نکے نکے فتنے قوم تو قابو نہیں آ رہے تے تسی سوچو بڑا فتنہ ہونا ہے تے کتنا خطرناک ہونا ہے. رب کریم تو ہمیشہ اون دے واسطے پناہ منگیا کرو. سمجھ آئیے کہ نہیں؟ پاکستان وچ کرونے دا فتنہ اے لوگاں دی عقلاں تو ورا ورا لوگ ہاتھ ملانا چھڑ گئے, پیو نو پتر غسل دین تو ڈرن لگ پے. ایسا ایویں ہویا کہ نہیں؟ مسیتاں دیاں صفاں دے اندر 6-6 فٹ فاصلے ہو گئے. اے نکا جا فتنہ لوگاں دے سمجھ اس نہیں آئے. عمران خان دا فتنہ سمجھ نہیں آئی کہ دنیا سیلاب وچ مردی پئی ہوئے تے او جناب آ کے جہلم وچ قوم دیاں دھیاں نچا رہا ہوئے تے پھر بھی جناب اعلیٰ کوئی اوندے چمچے کڑچے آکھن کہ جناب لیڈر تو ہے نا. اسی کہنے ہیں کہ اجے تک تے دجال نہیں آیا جڑا جنت دوزخ نال لے کے پھر رہا ہوئے گا, جڑا مردے زندہ کرے گا, جڑا بارش آکھے گا تے برس پوے گی, آکھے گا تے اگ لگ جائے گی, او ہوئے گا تے پھر اس قوم دا کی بنے گا. گل ہسن دی نہیں, گل رومن دی. غازی عبداللہ شیشان تو لے کے جنہیں فرانس دے اندر گستاخ رسول اس ٹیچر دی دوڑ لائی سی جنہیں میرے مصطفیٰ دی توہین کی تھی, اس تو لے کے غازی ممتاز حسین قادری تک تے غازی ممتاز حسین قادری تو لے کے سلمان رشدی ملون تے حملہ کرن والے غازی تک کوئی ایک غازی ہے جڑا ان شر تو بچیا ہوئے. ہر غازی دی انہیں مذمت کی تھی, بلکہ او جو گند بکے اون دے چمچے اون دے نال ٹر پیندے. اے میں تانوں تاں گل دسی ہے ابتدا وچ میں تانوں آکھیا سی کہ اس یزید تے لعنت پانی سوکھی ہے تے اس دور دے یزید دا نام لینا بھی اوکھا ہے تے اون دے تے لعنت پانی بھی اوکھی ہے. تے اے اللہ جنہاں نو توفیق دیندا ہے انہاں نو میسر آندی. سنو دلیل کی دیندے نے مولانا صاحب سلمان رشدی جس سرزمین تے رہ رہا وہ مسلماناں دی حکومت اتھے نہیں ہے, اس جگہ دے تے کسی گستاخ تے حملہ کرنا بالکل جائز کوئی نہیں. انجے تے انجے تے فلان ہے, اس واسطے اسی اس بندے دی جناب تحسین نہیں کر سکتے, انہوں چنگا نہیں کہہ سکتے. اسی کہنے ہیں پھر تھوڑی جی بریک لاؤ, اتھے کیوں رک دیو, پھر علم الدین ایک بچیا ہویا ہے اونے بارے بھی بول ہی چھڈو. اونچی بولو. جدوں علم الدین نے حملہ کیتا سی راجپال تے ادوں کیا مسلماناں دی حکومت سی؟ ادوں شیر شاہ سوری دی حکومت سی, اس ویلے بھی تے انگریز دی حکومت سی. لیکن انگریز دی حکومت دے اندر راجپال تے حملہ کرے تے ان دی قبر دے اندر علامہ اقبال خود اتر کے آکھے اسی گلاں کردے رہ گئے ترکھانہ دا منڈا بازی لے گئے. علم الدین کرے حضور دی عزت دے اتے پہرے والا کم تے گستاخ تے کرے حملہ تے محمد علی جناح دا کیس لڑن واسطے کورٹ دے اندر آ جائے تے عمران خان آ کے آکھے کہ جناب اعلیٰ چونکہ سلمان رشدی ایسی حکومت دے ماتحت رہندا ہے جڑی اسلامی نہیں ہے, لہذا اسی جنابوں دے فعل دی مذمت کرنے ہاں, اسی ان دی مذمت تے بھی لعنت پاندے ہاں, ان دے تے بھی پاندے ہاں تے ان دے منن والے تے بھی پاندے ہاں. ایک گل یاد رکھ, من سب نبیان من سب نبیان من سب نبیان, اے جنہاں دے ہاتھ تھلے نے انہاں کی مطلب سمجھا جائے. من سب نبیان من سب نبیان من سب نبیان فاقتلوہ من سب نبیان. بس اے ساڈا پیغام ہے. کسے نو لگے چنگا کسے نو لگے مندہ, اسی گل یہی کرنی ہے کہ حضور دی عزت جڑا کرے گا اسی ان دے پیر بھی چوماں گے. ایک کانسٹیبل نے حضور دی عزت تے پہرا دیتا تے ساڈے بابے نے اپنی پگڑی لا کے جناب غازی ممتاز دے پیراں دے اوتے رکھ دیا. او بھائی کانسٹیبل نو لوگ ہاتھ نہیں ملاندے, کانسٹیبل نو دے افسر سلام نہیں لیندے. ایک کانسٹیبل دی اتنی عزت ہوئے کہ 60 لاکھ دا جنازہ ہوئے تے دنیا دے اندر پھر اس تو بعد جنہ اج تک سب تو بڑا ریکارڈ ہے جنہ جنازہ تاریخ اسلام دے اندر سب تو بڑا ہویا, او بابا اپنی پگڑی جناب لا کے اندے پیراں تے رکھے تے آکے حضور دی بارگاہ وچ میری شکایت نہ لاویں, جو ساڈے کول ہو سکدا سی اسی تیرے واسطے کیتا ہے, تیرے واسطے آواز اٹھائی ہے, تیرے نال کھلوتے رہے ہاں, پھر بھی جو کچھ ہویا
تے ظالماں دے ظلم و جبر تو تینوں بچا نہ سکے، ساڈی شکایت نہ لاویں۔ اینا مطلب یہ ہے کہ جتنے بھی جناب اعلیٰ محمد عربی دے غلام ہون گے وہ غازیان اسلام دے نال کھڑے ہون گے، تے اسی کھڑے ہاں انشاءاللہ۔ پاویں حضور دا غلام کشمیری ہوئے، پنجابی ہوئے، پٹھان ہوئے، مہاجر ہوئے، جڑا رسول اللہ دی عزت دا پہرے دار ہے، اسی انہوں سلام کرنا۔ یہ میں ہے کہ نہیں؟ اور یہی پیغام ہے کہ بھائی صاحب قبران دے اندر کم اگر آنا ہے تو مصطفیٰ نال کیتی گئی وفا نے کم آنا ہے کہ کتنی کر کے آئے۔ باقی ایک گل ہے کہ صدا کوئی نہیں رہا، صدا تے قارون بھی نہیں رہا، صدا تے فرعون بھی نہیں رہا، حامان بھی نہیں رہا، بڑے بڑے حکیم لقمان حکیم جیسے نہیں رہے، صدا تے جعلی نوس جیسے جناب اعلیٰ نسخے بنانا لے او نہیں رہے۔ تواڈی ساڈی گل کیڑی ہے؟ میاں صاحب فرماندے نے کوئی گل اجازت ہوئے تو پڑھ دے۔ بابا فرماندا ہے اے دنیا چکیار تے اسیاں اس دے نانے، واری واری پسڑا سب تے کی راجے کی رانے، سب نے جانا ہے، لیکن جناب اس تو پہلے کہ ساواں دی ڈور کٹ جائے حضور نال اتنی وفا ضرور کرو، جدو قبر جاؤ میرے نبی ویکھ کے آکھن فرشتے انہوں چھڑ دے ہوئے میرا ہی، فرشتے انہوں چھڑ دے ہوئے میرا ہی ہے، میری خاطر بڑا جاگ کے آیا۔ اسی جدو بابا جی نو کہنے ہونے سا تھوڑی آرام کر لو، کچھ جناب سو جاؤ، 2 راتاں تو جاگ رہے ہو، فرما سوون واسطے قبران دے اندر بڑا ٹائم پہ آیا۔ میں چاہنا اتنا جاگا کہ جدو قبر جاؤ حضور فرماونے نو سون دیو، اے میری خاطر بڑا جاگ کے آیا، اے میری خاطر بڑیاں بیداریاں کٹ کے آیا۔ بس جناب اعلیٰ گزارشان ہے جے میرے مرضی حالات ہوئے، صحت مند ہوئے بنلا یا بیمار ہوئے، حضور دے دین تے وقت آ جائے تے بندہ چٹان دی طرح مضبوط ہو کے کھڑا ہوئے۔ حضرت جناب عبداللہ بن ام مکتوم نے جناب سبق دیتا، نابینا سیابی جس ویلے سیابہ جاون لگے جناب جنگ یرموک تے، اے نابینا سیابی کہنے میں بھی جانا ہے، میں نو بھی لے جاؤ۔ ایک بڑھا بابا داڑھی چٹی ہے، تو اکھاں تو نظر کوئی نہیں آتا، کہنے میں بھی جنگ تے جانا ہے۔ آکھن لگے بابا تینوں لڑنا جناب کی لڑے گا، تینوں لڑن دا کی طریقہ آئے گا؟ نہ تو تلوار پکڑن جوگا، نہ تو اتھے جناب اعلیٰ تیر چلاون جوگا۔ آکھن لگے بھاویں میں تلوار نہیں چلا سکدا، بھاویں میں تیر نہیں چلا سکدا، ایک کم میں کر سکدا جڑا تساں بھی نہیں کر سکدے، انج کرنا جدو دشمن طاقت نال تواڈے تے حملہ کرے، انج کرنا جھنڈا اسلام دا مینوں دے دینا تے میری ڈاچی دا منہ کر دینا جناب دشمناں دی جانب۔ اکھاں والا دشمناں نو آندا ویکھ کے ادھر ادھر ہو سکدا ہے، نہ میری آنکھاں ہونیاں نے، نہ میں سجے کھبے ہونا ہے، میں اگے چلدا جاواں گا۔ جدو دشمن دیکھن گے دور تو اسلام دا جھنڈا تے روکی نہیں رہا، اگے آ رہا ہے، انہاں دے حوصلے ٹوٹ جاون گے، او نسن تے مجبور ہون گے۔ دور تو مسلمان جس ویلے دیکھن گے کہ جناب اعلیٰ ساڈا جھنڈا اگے ود رہا ہے، انہاں دے دل ہور مضبوط ہو جاون گے۔ اس واسطے انہاں کے آیا مینوں لے چلو، پھر ہویا آئی کہ جناب آپ نو لے گئے، اس ویلے مشکل لمحہ آیا، آپ نو بٹھایا ڈاچی دے ہوتے، پھر جھنڈا لے کے آپ ٹرے، حتیٰ کہ جنگ تے فتح ہو گئی، آپ بھی شہید ہو گئے۔ جناب شہادت تو بعد فتح تو بعد جس ویلے آکے آ گیا وہ ساڑا جھنڈے آلہ تے لپو، وہ ساڑا علم آلہ لپو کتے گیا، جس ویلے لاشاں دے تھلے حضرت عبداللہ بن ام مکتوم لبے آ گیا، تے شہید ہوون تو بعد گردن کٹی ہوون تو بعد بھی وہ جھنڈے اسلام دے نو ایویں سینے نال لا کے ستے ہوئے سن۔ بابا جی نے واقعہ مینوں جیل سنا کے آکھیا میرے تو گلاں پوچھتے نے تو ویل چیئر تے بیٹھ کے کس واسطے آنا آیا؟ فرمان لگے حضرت عبداللہ بن ام مکتوم دا نبی نہ ہو کہ میدان چلا جانا مینوں مجبور کردا ہے کہ میں بھی میدان جاواں۔ حضرت حسین علیہ السلام دا سب کچھ لے کے میدان جانا مینوں مجبور کردا ہے کہ میں بھی میدان جاواں۔ بیمار کربلا حضرت امام زین العابدین دا پیراں وچ بیڑیاں پا کے ہتھاں وچ ہتھکڑیاں پا کے میدان وچ آنا اے مینوں بھی مجبور کردا ہے کہ میں بھی میدان
جان چاہواں تے دساں کہ ٹونے تے دوایا میرے یار رہن دے آقا دے بھی سب دی آواز آنی چاہیے ٹونے تے دوایا میرے یار رہن دے آقا دے بیمارانو بیمار رہن دے تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ جی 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 تاجدار ختم نبوت اس واسطے میرے پیارے ہوں لنگر کھانے سوکھے حسین دے سبیلاں جناب اعلیٰ پیڑیاں مولا حسین دیاں سوکھیاں مولا حسین پاک دے نام دے اتے جناب نیازاں کھانیاں تے پکانیاں سوکھیاں لیکن جدو حسینی کردار ادا کرن دا وقت آیا پتہ تے ادوں لگے گا کہ کون کھڑا ہے جڑا کہہ رہے آئیے دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا تو ایمان بھی حسینی ہے میرا ایمان ہے ایتھے کوئی بھی یزیدی نہیں بیٹھا سب حسین دے نوکر بیٹھے نے مولا حسین دے نوکر مل کے پڑھو یہ دل بھی حسینی یہ جان بھی حسینی ہے الحمد کے اپنا ایمان بھی تاجدار ختم نبوت زندہ باد میں بس اتنی گل سمجھانا جناب دی بارگاہ دے اندر ساڑھے تے ایسا کچھ بھی نہیں ہویا جو اہل بیت اطہار تے ہویا ہے ساڑھے نال ایسا ہزارواں حصہ بھی نہیں ہویا جو آقا و مولا دی اہل بیت اطہار نال ہویا ہے لیکن ایک واری بھی انہاں دین دا گلہ نہیں کیتا کہ دین نے سانو کس حد تک پہنچا دیتا ایک واری بھی انہاں نے اللہ تے اندر رسول دا گلہ نہیں کیتا اور ایک تواڈے نال گلاں نے کہ تھوڑی جی ٹینشن آندی ہے مصیبت کی آ جائے اللہ دے شکوے اندے حبیب دے شکوے تقدیر دے شکوے پتہ نہیں کیڑیاں کیڑیاں گلاں شروع کر دینیاں اپنے اعمال تے غور نہیں کرنا کہ اسی کتھے کھڑے ہوئے ہیں ایمانداری نال دسو جو کچھ سندھ بلوچستان تے جنوبی پنجاب سیلاب نے کیتا ہے کیا وہ ایتھے نہیں کر سکتا او مالک تانوں سانوں موقع دے رہے ہیں کہ اس تو پہلے کہ تواڈے تے کوئی ایویں دی مصیبت آئے تسی اوندے نالوں بھی وڈی 2005 دے اندر مصیبت دیکھی زلزلے والی مصیبت کشمیریاں نہیں دیکھی تسی نہیں دیکھے روندے بلک دے بچے تسی نہیں دیکھے جناب اعلیٰ روندے ہوئے جناب اعلیٰ وہ بچے کہ جڑے گھروں گئے سن سکول تے واپس آئے نہ گھر سی نہ ماں پیو سن کچھ بھی نہیں سی یہی کچھ سیلاب والے نال ہو رہے اس تو پہلے کہ اللہ نہ کرے میں دا وقت اتھے آئے اے میرے جوڑے ہاتھ جے اللہ دی بارگاہ توبہ کرو اندے حبیب دی بارگاہ توبہ کرو نماز روزہ قرآن والے پاسے توجہ کرو تے انہاں غریباں مسکیناں دی مدد کرو جڑے لوگ تہاڈی مدد دے منتظر ہیں مولا علی پاک فرماندے سن ماڑے تے مسکین دی مدد کریا کرو ماڑا مسکین تے غریب ہوندیاں دیر نہیں لگدی جے کسے نو شک ہوئے تے کالام تو لے کے سواد تک جڑے ہوٹلاں دے ہوتے جناب اعلیٰ کدی اے باس دی کرسی دے ہوتے بیٹھ کے تے گھومن والی چیئر دے ہوتے بیٹھ دے سن اج زمینی جناب رستہ منقطع ہو چکیا لکھاں روپے کروڑاں ارباں دے جڑے مالک سن اج او بھی امداد تے جناب منتظر نے تے ایک کھجوراں دے پیکٹ واسطے بیچارے او بھی منہ تک رہنے پیارے او ارباں پتی تو لے کے ایک چاولاں دی پلیٹ تے چاولاں دے چھاپر تک انتظار دے اندر بہن ایک دن بھی نہیں لگدا اس وقت واسطے اللہ دی بارگاہ توبہ کرنی چاہیے معافی منگنی چاہیے تے دین مصطفیٰ دے نال کھڑے ہونا چاہیے کیونکہ آخر رہنا رسول اللہ دے دین دا ہر شے مک جانی ہے
میرے مصطفیٰ دے دین نے رہنا ہے، اللہ رسول دے نام نے رہنا ہے. اچھی بولو. اس واسطے مولانا کافی فرما گئے کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. نام شاہ نے جہاں مٹ جائیں گے، لیکن یہاں حشر تک نام ہو نشان پر جتن رہ جائے گا، بس رسول اللہ کا دین. رات دا 1:30 بج چکے آئے، مینوں تہاڈی آواز تو پتہ چلنا چاہیے ہے، تسی اندروں کہہ رہے ہو بس رسول دین حسن. جو پڑھے گا صاحب لولاک کے اوپر، جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود، آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا، بس رسول دین حسن. سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن. تاجدار ختم نبوت. تقریر نیڑے لگ گئی جی، اختتام دے قریب. بس ایک گل کرنی ہے کہ کل قربانی دے موقع تے جڑے لبرل ٹی وی تے آ کے بڑے بڑے درس دینے نے کہ یہ قربانی کا جانور ذبح کرنے سے بہتر تھا کسی یتیم مسکین کو دے دیتے. اج انہاں نال ساڈی گل ہے کہ جناب کوئی آئی فون دے نویں ماڈل خریدن دی بجائے اج کوئی غریباں دی جا کے مدد کرو، تہاڈی واقعی ضرورت. جڑے مسجد دے ملا تے اعتراض ہوتا ہے کہ یہ مسجد کے مولویوں کا کیا کام ہے کہ سیاسی معاملات میں مداخلت کریں. آج بلوچستان تو لے کے کے پی کے تک اگر کسی دکھی دے کم آئے نے تو سب تو پہلے وہی مسجد دے ملا ہی کم آئے نے، سب تو پہلے وہ داڑیاں پگڑیاں والے کم آئے نے. تے یہی جناب نو گزارش ہے، اجے تے انہاں مولویاں کول حکومت نہیں آئی تے ہر دکھی دے دروازے تے پہلے پہنچے نے، تے جے رب نے موقع دیتا تے انشاءاللہ العزیز ہر گھر دے اندر برکتاں ہی برکتاں ہون. ساڈے بابا جی فرماندے ہوندے سن او ساڈی قوت نال کچھ نہیں ہونا، اسلام دی اپنی پاور ہے، اسلام دی اپنی طاقت ہے. صرف اے سی ڈی سی دی بدماشی ختم ہو جائے، انہاں دیاں حرام خوریاں ختم ہو جان، اے جناب بڑے بڑے وزیراں مشیراں دیاں بدماشیاں ختم ہو جان تے وسائل دی تقسیم منصفانہ ہو جائے تے میرے خیال دے مطابق کسی نو پریشان ہون دی لوڑ نہیں. تسی دیکھیا نہیں کہ ہے کشمیر زلزلے دے اندر جننے کا پیسہ تے جنی کی امداد آئی، پورے کشمیر دے گھر ہر گھر نو ڈھا کے دو واری پھر بنایا جاندہ تاں بھی امداد زیادہ سی، لیکن وہ بیچارے آج بھی میں پریشان حال ہے انہاں دی اکثریت. وجہ کیا ہے؟ وجہ صرف یہ ہے کہ بیوروکریسی، جنہوں اجمل نیازی کہنا ہونا سی کہ بیوروکریسی نہیں ہے، بوراکریسی، کہ بھئی جنہاں نے
اپنے تھوڑے جے مفادات دی خاطر لوگوں نو تباہ و برباد کر دیتا. ایک ایک بندے نے 20 ملازم رکھے ہوئے نے. یارا خدا دا خوف کرو. حضرت فاروق اعظم مدینے تو چل دے نے بیت المقدس تک, تے بیت المقدس دیاں جناب چابیاں لین جا رہے نے, تے بدلے دے اندر صرف ایک سواری تے ایک نال جناب غلام لے کے جا رہے نے, تے کدی آپ سوار ہوندے نے تے کدی غلام سوار ہوندا ہے. اے بغیر پروٹوکول دے حضرت عمر جا سکتے نے. یار پاکستان دے چھوٹے موٹے ذمہ دار تے چھوٹے موٹے افسر تے چھوٹے موٹے جناب اعلی وزیراں مشیراں دی کی حیثیت ہے؟ اینیاں لمیاں لمیاں قطاراں گڈیاں دیاں تے قوم غریب قوم دے اوتے بوجھ بڑھنا. یار تانوں ذرا بھی خیال نہیں آندا اس قوم دے اوتے کی گزر رہی ہے. میرے آقا مولا نے ہمیں ہاتھ چک کے دعا کیتی سی, یا اللہ جیڑا حکمران میری امت تے رحم کرے, یا اللہ تو بھی ہوندے تے رحم کری, یا اللہ جو میری امت تے بوجھ پائے تو بھی ہوندے تے بوجھ پا دیں. اے انہاں دیاں ظالمانہ پالیسیاں نے. اج کوئی بھی حکومت کسے صوبے دی ہیں تے سارے حکومت کہ بلے والے بھی حکومت نے, 2 صوبے انہاں کول نے, ایویں جناب تیر والے بھی حکومت نے, نون والے بھی حکومت نے, پر سکھ وچ کوئی بھی نہیں, سکون وچ کوئی بھی نہیں, آرام کسے نو بھی میسر نہیں. تے آرام ادو میسر آنا ہے جس ویلے انہاں نے اپنی جڑا اقتدار دے اندر علاقہ ہے اتھے محمد ربی دا دین نافذ کرنا. اسی چاہنے ہیں کہ حضور دے دین واسطے تسی ساڑے نال کھڑے ہوو. اور یارا وہ بابا جی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے گل کیتی سی, فرمایا ایک دن میرا بھی اعلان ہو جانا ہے کہ مولانا دنیا تو چلے گئے. کسے کہنا بڑا چنگا سی, کسے کہنا بڑا ماڑا سی. آپ نے پھر اے ساری گل تو بعد اینڈ وچ فرمایا اج ساڑے نال کھڑے ہو جاؤ, کل ساڑے ورگے بھی نہیں لبنے. اج ایمانداری نال دسو کہ پوری دنیا دے اندر کوئی ایک بھی نظر آندا ہے جڑا بابے دے جوڑ دو. میں تانوں یہی کہہ رہا اج بابے دے پتر نال کھڑے ہو جاؤ, کل ایندے ورگا بھی نہیں لبنا. اج تے دنیا کہہ رہی ہے بابا ہوندا تے کیا بات کہ خدا دے واسطے ایک وار آ جا, خدا دے واسطے ایک وار آ جا, اے تر چلے آ تیرا بیمار آ جا, اے تر چلے آ تیرا بیمار آ جا. تاجدار ختم نبوت رضوی تیرا نام, رضوی تیرا نام. تاجدار ختم نبوت. سبحان اللہ. کہہ رہے ہیں جی کوئی گل اقبال دی بھی کر چھوڑ. سبحان اللہ. چس آئی کہ پہلی گل تے اقبال اندے نال کھڑا ہے جنہاں نام غازی علم الدین ہے. اینا مطلب ہے کہ اقبال محافظ ناموس رسالت نال کھڑا ہے, غدار ناموس رسالت نال نہیں کھڑا. دوجی گل اقبال کہندا ہے مومن دوگلا تے 2 نمبر نہیں ہوندا کہ دین دے دشمناں نال بھی یاری ہوئے تے دین دے حمایتیاں نال بھی یاری ہوئے. اقبال کہندا ہے ایک بندگی خدائی, ایک بندگی گدائی, ایک بندگی خدائی, ایک بندگی گدائی, یا بندہ خدا بن, یا بندہ زمانہ, یا بندہ خدا بن, یا بندہ زمانہ. اقبال کہنا ہے جڑی دین دی گل ہوئے ایک کسی موسم دی محتاج نہیں ہوندی کہ جناب دینی ماحول چل رہا ہوئے تے گل کر لئی, تے دین دشمنوں دا جناب اعلیٰ کٹ ہوئے تے گل نہ کیتی. جناب نعرے وج رہے ہون دین دے تے گل کر لئی, تے ہاتھ کڑیاں لگ رہی ہون تے گل کرنا بند کر دیتی. اے دین دے گل کرنا دا تقاضا نہیں, بلکہ فرمایا اللہ تعالیٰ دے دین دا ہوکا
ایک کسی ایک وقت دا محتاج نہیں، جتھے کھلوتا ہوئے جس موسم میں ہوئے دین دی گل کر۔ اقبال کہندا ہے خودی کا سر نہا لا الہ الا اللہ، خودی ہے تیغ فسان لا الہ الا اللہ، خودی کا سر نہا یہ نغم فسے گلو لالا کا نہیں پابند، یہ نغم فصل گلو لالا کا نہیں پابند، بہار ہو کہ خزاں لائی۔ اے میرے وال دیکھے آجے، بہار ہو کہ خزاں لائی لا۔ شادی آلے جوڑے دے اندر بھی دین دی گل تے اگر رسول اللہ دی ناموس تے پہرے واسطے کدی ضرورت پہ جائے، شیلان دے دھوئیں دے اندر بھی یہی گل بہار ہو کہ خزاں لائی۔ تاجدار ختم نبوت۔ اور آخری شعر جناب تقریر ختم، انہاں سارے حکمراناں نو تے اندے چمچیاں نو مومنانہ مشورہ میرا بھی تے اقبال دا بھی کہ صدا بادشاہی میرے رب دی، کسی نو اپنے عہدے تے اپنی طاقت دے ہوتے غرور نہیں ہونا چاہیے۔ اقبال کہندا ہے اے سارے بت نے، پہلا ایک بت تراش کے بٹھان دے نے انہوں کدی شہباز شریف دا کدی نواز شریف دا انہوں لا دیتا، پھر جناب علی عمران خان دا انہوں لا دیتا، پھر کوئی اور لے آندا، یہ سارے بت نے، انہیں کہ بڑھتے بگڑتے رہتے نے، انہاں دی بادشاہی نہیں، صدا بادشاہی میرے رب۔ اقبال کہندا ہے سروری زیبا فقط اس ذات بے ہمتا کو ہے، سروری زیبا فقط اس ذات بے ہمتا کو ہے، حکمراں ہے بس وہی باقی بتان آزری، حکمراں ہے بس وہی باقی بتان آزری، تاجدار ختم نبوت جنات۔ اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقہ حضور دینا غلامت جتنے بھی محفل سجان والے، خاص طور دوتے جناب راجہ بلال صاحب، محمد حمزہ تاری صاحب، انہاں دے تمام خاندان والے، مالک انہاں نو اور انہاں دی دعوت تے میرے سمیت جتنے حضور دے غلام اس بز میں چاہے، اللہ سارے نو دوواں جہاناں میں حضور دے وفاداراں میں شامل فرمائے، اساں سارے نو دنیا قبر اور آخرت دی ہر پریشانی اور ذلت تو محفوظ فرمائے، دنیا قبر اور آخرت دی عافیت و عزت نصیب فرمائے، حضور دا دین تخت دیکھنا نصیب فرمائے۔ میرے برادرم جناب محمد زبیر مول صاحب، اللہ تعالیٰ انہوں نے اپنی حفظ و امان رکھے، اور سارے ساتھی جو دل نیک ارادے رکھ کے آئے، مالک سب نو دوواں جہاناں دیاں برکتاں نصیب فرمائے، آمین۔ سلام دا ایک شعر پڑھیے تے دعا کریے۔ مصطفیٰ سلام شمع بز میں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، امتی امتی لب پہ جاری روا، امتی تیری قسمت
رحمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز السلام ہے سبز گنبد کے مکین، السلام ہے رحمت للعالمین۔ جن کے نانا نبی، جن کے بابا علی، جن کے نانا نبی، جن کے بابا علی، جن کے نانا نبی، جن کے بابا علی، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، اور جس نے ختم نبوت پہ پہرا دیا، جس نے ختم نبوت پہ پہرا دیا، جس نے ختم نبوت پہ پہرا دیا، ایسے خادم کی خدمت پہ لاکھوں سلام۔ یا الہی صدقہ آل رسول، یہ سلام آج زانا ہو قبول۔ اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ اے میرے پاک پروردگار، جو کچھ تیرے حبیب دا، تیرے محبوب دے پیاریاں دا ذکر خیر ہویا، جناب راجہ محمد بلال صاحب نے، جناب محمد حمزہ اتاری صاحب، آپ دے تمام خاندان والے نے، راجہ زبیر صاحب اور جتنے بھی انہوں دے رفقا نے، میرے مالک تو سب دے ناماں تو سب دے کوششاں تو واقف ہیں۔ میرے مالک جو بھی انتظام کیتا انہاں دا اہتمام و انتظام اپنے کرم نال قبول فرما۔ اے میرے پاک پروردگار، انہاں نو اپنے کرم نال دوواں جہاناں دیاں برکتاں نصیب فرما۔ شادی دے اس پرمسرت موقع دے اتے ہون والی اس محفل دی برکت نال دو خاندان جو تیرے محبوب دے دین دی وجہ تو کٹھے ہو رہے ہیں، میرے مالک انہاں دوواں خانداناں دے درمیان قیامت تک اتفاق و اتحاد عطا فرما۔ میرے پاک پروردگار، اس جوڑے نو نظر بد تو حاسدین دے حسد اور زمینی آسمانی آفات و بلیات تو محفوظ فرمائی۔ میرے اللہ ساڑیاں دعاواں انہاں دے حق دے اندر قبول فرما۔ میرے پاک پروردگار، پاکستان دے اندر جس جگہ دے ہوتے بھی سیلاب دی وجہ تو لوگ بے گھر ہوئے نے، پریشان حال نے، میرے اللہ انہاں دی مدد فرما۔ اے میرے پاک پروردگار، بے گھرانوں گھر عطا فرما۔ اے میرے پاک پروردگار، جو بھوکے پیاسے نے، میرے مالک انہوں نے رزق وسیع عطا فرما۔ میرے اللہ، جو تیرے محبوب دے غلام تیرے حبیب دی امت تے رحم کر رہے ہیں، انہاں واسطے کوشش کر رہے ہیں، جد و جہد کر رہے ہیں، میرے اللہ انہوں نے اپنے خزانے نال مالا مال فرما۔ میرے پاک پروردگار، بے حس حکمراناں نو ہدایت عطا فرما۔ یا اللہ، جے انہاں دے مقدر وچ ہدایت نہیں تے سانو انہاں تو نجات عطا فرما۔ پاکستان دے اوتے عادل اور رحم دل حکمران عطا فرما۔ یا اللہ ساڑیاں دعاواں قبول فرما۔ اللہم احسن عاقبتنا فی الامور کلہا واجرنا من خزی الدنیا وعذاب الآخرہ۔ اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک عمن سواک۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔